السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں بھی ٹھیک ہوں۔ میں امید کرنا میرے تمام دوست انشاءاللہ تعالیٰ خیریت نال پہ جناب۔ تے اون تو بعد دوستو کل ایک جرا واقعہ تھیا نا کوئٹے دے وچ تو ویڈیو جیسا کل تو دے گیا سے جناب۔ تے او مجرم ہوندا کائے نہ پکڑیا، مقصد ہے پولیس دی ٹیسٹ دے وچ کوئی نہ جناب۔ تے ہن پکڑی گئے۔ اصل جرا واقعہ جناب او اے ہی وے اوندا ظالم یا شاہجہاں دو جڑے بندے مقصد ہے وقوع کیتے جناب انہیں شاہجہاں وے دو پہلی جڑی بیوی ہے مقصد ہے اندے کولو چار اندے دو لڑکیاں تے دو لڑکے ہن جناب۔ تے جڑی والا دو جی شادی کیتی اسی مقصد ہے اندے کولو ایک بیٹا ہا جناب اوندا۔ تے اون دوجی بیوی جڑی کیتی اس ہوندے آکھے دے اوتے جناب۔ تے انہیں 5 بندیاں کو مقصد ہے ان قتل کر دیتے اپنی وڈی گھر والی بھی تے اندے 4 بچے ہن مقصد ہے 2 بیٹیاں تے 2 بیٹے انہیں کو قتل کر دیتے جناب۔ یہ ظالم انسان جناب ان تصویر بھی تساں دے دے پہو یہ بندہ ہوے۔ اللہ تعالیٰ معاف کرے دوستو، اللہ تعالیٰ انہیں کو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے جناب۔ تے اے بھی سزا تھی تے تاں کوئی انجے واقعات جناب رکن ونج۔ اللہ تعالیٰ معاف کرے دوستو، غلط کمیں کنے خدا بچاوے دوستو۔ ٹھیک ہے دوستو، اگر ساری ویڈیو تو کو اچھی لگے سارے چینل سبسکرائب کرے سو، لائک کرے سو، وال مل سو ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ، اللہ حافظ۔